رسول اللہ ساڑی ڈیوٹی لاگ ہے کہ مولویہ نے کی کرنا ہے. عن عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ قال لما وقت بنو اسرائیل فی المعاصی نہتهم علماء فلم ينتہوا فجالسوهم فی مجالسهم وآکلوهم وشاربوهم فضرب اللہ قلوب بعضهم ببعض فلان على لسان داود وعیسی ابن مریم ذلك بما عصوا وكانوا يعتدون فجلس رسول اللہ وكان متکئا فقال اللہ والذی نفسی بیدہ لتأمرن بالمعروف ولا تنہون عن المنکر ولا تاخذن علی ید الظالم ولا تاثرن علی الحق اطرا ولا تکسرن علی الحق کسرا او لیضربن اللہ بقلوب بعضکم علی بعض ثم لیلعننکم کما لعنہم. حضور نے اپنی امت دے علماء دیا ڈیوٹی لائی. بنی اسرائیل دے مولویاں دا ذکر کیتا. عبداللہ بن مسعود کہتے ہیں حضور ٹیک لا کے بیٹھے سر. حضور نے فرمایا جدو بنی اسرائیل گناہاں وچ مبتلا ہوئے جویں انہاں بیان کیتا دسو نا. حضور نے 10 بندیاں تے لعنت فرمائی شراب دے متعلق. جنہیں بنایا اودے تے بھی لعنت. حضور نے فرمایا جنہیں دکان تے رکھیا اودے تے بھی لعنت. حضور نے فرمایا جڑا چک کے لے آیا اودے تے بھی لعنت. حضور نے فرمایا جدے واسطے چک کے لے آیا اودے تے بھی لعنت. فرمایا جنہیں گلاس وچ پایا اودے تے بھی لعنت. جنہوں نے پکڑایا اودے تے بھی لعنت. فرمایا جنہیں بیچیا اودے تے بھی لعنت. جنہیں اودے پیسے کھادے اودے تے بھی لعنت. 10 بندے جڑے متعلق ہیں شراب نہ حضور نے انہاں تے لعنت فرمائی. تو یہ حدیث بھی تسی جمعے تے جمعے نہیں پڑھ سکتے. یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان بھی نہیں پڑھ سکتے کہ شیطانی عمل ہے شراباں پینا تے جوئے کھیڑنا. اور تسی ہر گل وچ قوم نو جوئے تے لا دیتا. دسو اگے کی فرمایا رب العالمین نے؟ انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء. فرمایا شیطان چاہندا امت مسلمہ نو تباہ کر دے جوئے تے شراباں دے ذریعے. تسی سمجھ کوئی نہیں. اے بھی نہیں بیان کر سکتے تسی شراباں دے بارے. حضور نے کی فرمایا قیامت والے دن شرابی جڑے زانی عورتاں دی شرمگاہ وچ جڑی پیپ نکلے گی نا او جدوں بوے گی جہنم تے شرابیاں نو پلایا جائے گا. اے پیو. حضور نے فرمایا شراب پینے والا 40 دن دے اندر اندر مرے گا تو کافر مرے گا, مسلمان نہیں مر سکتا. ایڈیا گلا مطلب بیان کیوں نہیں کرتے شراب ادھر سزا کیے ہوئے بیان علماء اتنا بھی تسی نہیں کر سکتے. تسی بھی کمپیوٹراں پیچھے لگ گئے. جان کمپیوٹراں دی چھوڑو تے قرآن و حدیث بیان کرو. ہاں جی تسی کیوں مطلب کمپیوٹراں پیچھے وہ تے چاہندے ہیں کہ جناب علماء نو ادھر لا دو تے یہ بھی کہن جی نہیں کمپیوٹر کے بغیر مولوی بھی ترقی نہیں کر سکتا. اسی اس ترقی تے لعنت بھیج دیاں جڑی ترقی انسان نو در رسول تو دور لے جائے.